وعلى آلہ وأصحابہ وأہل بیتہ وأہل حدیثہ اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ مختصر حمد و صلاۃ تو بعد میرے قابل احترام بزرگوں بھائیوں اور میری قابل صد احترام محترمہ ماؤں اور بہنوں، 67 سال عمر ہو گئی ہے اور دل دا مریض ہاں، گردیاں دا مریض ہاں، گیس دا مریض ہاں، کافی بیماریاں دے باوجود میں الحمدللہ جمعہ پڑھا رہا ہوں۔ میں ایتھوں اٹھ کے گیا ہاں اس واسطے کہ میری طبیعت اجازت نہیں سی دے رہی، کیونکہ دل دا مریض میرے 3 بال بند نے۔ دل دا مریض جڑا ہوندا ہے وہ حبس نو پسند نہیں کر سکتا، برداشت نہیں کر سکتا۔ کوئی یہ نہ سمجھے کہ شاید ناراض ہو کے اٹھے نے تو گئے نے۔ استغفر اللہ، میرا یہ اپنا پنڈ ہے۔ اے جلن دے گرد و نواح جننے پنڈ نے، اے حدیثاں دیاں مسجداں نے، یہ میں اپنیاں مسجداں سمجھنا، اپنے پنڈ سمجھنا، مقامی ہاں میں۔ اگر ساڈے باہروں ہون والے علماء کرام مہمان وہ نہ بیان کرن تے اسی آپے لگے رویے تو پھر مزہ تے نہیں نا۔ حقانی صاحب تے لگے سن اس واسطے بھی چلو انہیں چر کوئی نہ کوئی تشریف لے ہون گے، باہر کے بننے نکلیاں تے ساتھیاں کچھ سمجھیا کہ شاید ناراض ہو کے نکلن لگے نے۔ میں ناراض ہو کے نہیں، میں اج تک الحمدللہ کدی انہاں مسئلیاں وچ ناراض نہیں ہویا۔ مینوں اللہ نے جے تھوڑا بہتا علم دیتا ہے تے علم بہت دیتا ہے۔ میں لمبی چوڑی تقریر نہیں کر سکتا، بابے نے بابیاں والیاں گلاں کرنیاں ہوندیاں نے۔ توجہ فرماؤ، کدی وہ وقت بھی سی کہ ایتھے شاید کوٹ کیسو دے دوست بھی آئے ہون، دنے 8 بجے مناظرہ شروع ہویا سی تے رات دے 12:30 بجے تک لگا رہا کلے، کوئی پرواہ نہیں سی۔ میں تے 8 گھنٹے بولن والا بندہ سا، ہن وکھری گل ہے، بیمار ہو گیا، وڈیرا ہو گیا تے وقت دیاں گلاں ہوندیاں نے۔ میں کوئی لمبی چوڑی بات نہیں کرنی، یہ تمہیدن کچھ گلاں ضروری سمجھدا سا۔ اس ساڈی کانفرنس دا عنوان ہے عظمت صحابہ و اہل بیت، یعنی ساڈے علماء کرام جو تشریف لے آئے اور لیا رہے نے، انہاں نے صحابہ کرام پیغمبر دے ساتھیاں دی عظمت بزرگی اور نبی علیہ السلام دے گھر والیاں دی عظمت بزرگی بیان کرنی۔ پہلی بات یہ ہے کہ اہل حدیث دا عقیدہ ہے کہ نبی علیہ السلام دے صحابہ اور نبی علیہ السلام دے گھر والے ساڈے عظمت بیان کرن دے محتاج نہیں۔ کیوں؟ اس واسطے کہ اللہ پاک نے انہوں نے جو مقام، جو رفت، جو عظمت، جو بزرگی، جو منقبت، جو
مرتبت دے چھڈیے نا ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਖੋ ਨਹੀਂ ਸਕਦਾ। بڑی گل بڑی گل صحابہ کولوں یا اہل بیت کولوں جو شان اللہ اور ਉਹਦੇ رسول نے دس چھڈی ہے ਉਹ ਕੋਈ ਖੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਤੇ ਸਾਡੇ ਉਹ ਬਿਆਨ ਕਰਨ ਦੇ ਮੁਹਤਾਜ ਵੀ ਨਹੀਂ। دوستو ذرا یہ غور کرو کہ کیا اس صادق المصدوق جنہ ساری زندگی وچ ایک بھی جھوٹ نہیں بولیا، یعنی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بھی جھوٹ نہیں بولیا، جنہ دے بارے بخاری شریف وچ موجود ہے ابو جہل بڑا بڑا دشمن سی نا اللہ دے نبی دا، اور اے ابو جہل جدو جنگ بدر وچ مریا نا تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دا فرعون اج قتل ہو گیا، میری امت دا فرعون مر گیا۔ او ابو جہل سب تو بڑا ظلم کرنے والا، پیغمبر دی سب تو زیادہ مخالفت کرنے والا، او اے کہندا ہے انا لا نکذبک ولکن نکذب بما جئتا، اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تینوں نہیں جٹلاندے، اسی تے جٹلانے ہیں جڑا کہنا کہ مینوں ستویں آسمان تو اتوں وہی ہوندی تینوں نہیں جٹلاندے۔ کیوں؟ اساں تینوں دنے ویکھیا، راتی ویکھیا، کلیاں ویکھیا، مجمعیاں وچ ویکھیا، پہاڑاں دے ویکھیا، گھراں وچ ویکھیا، گلیاں وچ ویکھیا، چوکاں وچ ویکھیا، ما جربناک الا صدقا، اساں جدوں بھی تیرا تجربہ کیتا ہے، اساں جدوں تینوں ویکھیا ہے سچا ہی پایا ہے۔ نبی علیہ السلام دی زندگی میں کوئی جھوٹ نہیں۔ ایک دفعہ دار الندوہ اے جگہ سی مکے والیاں بنائی جتھے بہ کے تے مشورے کرتے ہوں گے، سارے کٹھے ہوئے نے تے انہاں وچوں ایک بندہ کہن لگا ہاں بھائی دسو ایجنڈا کی اج دے کٹھے ہونے دا۔ ایجنڈا اے وے کہ محمد انہیں بھرا نال بھرا نہیں رہن دیتا، باپ بیٹے دیاں جدائیاں پاتیاں نے، ماں پتر دی جدائی پاتی ہے، بہن بھرا نوں لڑا چھڑیا ہے، یہ وکھرے رب بنائی پھردا ہے۔ ساڈے لات منات ود یوک یہوس انہاں نوں یہ سمجھدے ککھ نہیں، تے اسی یہ چاہنے ہیں انہیں جڑا نبوت دا دعویٰ کیتا ہے نا او دے بارے انہوں بدنام کرنے واسطے زندگی دا کوئی وقت ایسا دسو انہیں کسے موقع تے جھوٹ بولیا ہوئے، کسے نہ زیادتی کیتی ہوئے، کسے دی دھی بہن وال ویکھیا ہوئے، کسے دی چوری کیتی ہوئے، کدی انہیں جوا کھیڈیا ہوئے، کدی انہیں شراب پیتی ہوئے، کسے قسم دا کوئی عیب دے وچ ہوئے دسو۔ سارے بیٹھے نے نیوی پائی ہے، اور آخرکار ایک بندہ کھڑا ہو گیا تے کھڑا ہو کے کہندا ہے کہ جے کوئی یہ وچ نقص پانا جے نا تے اپنے کولوں پا لو، سچی بات ہے کہ محمد وچ نقص کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی میں مثال اس واسطے دیتی ہے کہ انہاں زندگی وچ ایک بھی جھوٹ نہیں بولیا۔ حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دی بیوی ہے، بیمار ہو گئیاں، موت قریب ہے، جان نہیں نکل رہی، کنے دن ہو گئے نے تو جان نہیں نکل رہی۔ حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا نے کیا اخرجونی من مکہ، مینوں مکے وچوں کڈو، کیوں؟ فإنی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اموت فی مکہ، اس واسطے کہ میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو سنے ہیں کہ میمونہ تینوں مکے وچ موت نہیں آئے گی، میں نے اللہ دے نبی کو سنے، اس واسطے مینوں ایتھے موت نہیں ہونی، مینوں ایتھے چکو میری چار پائی اٹھا لی گئی تو صاف نامی جگہ جتھے نبی علیہ السلام دی اور حضرت میمونہ دی پہلی خلوت ہے، اوتھے جا کے چار پائی رکھیے، اجے چار پائی رکھیے تو ادھر جان نکل گئی۔ اس نبی نے کی جھوٹ بولنا؟ یہ ساڈا عقیدہ نا، جیڑا یہ کہندا کہ پیغمبر جھوٹ بولدا وہ نبی نو نہیں ماندا، تے جیڑا کہندا میں اللہ دے نبی نو نبی ماننا وہ نبی پاک نو جھوٹا نہیں کہہ سکدا۔ تے اللہ دے نبی کی فرماندے نے لا تمس النار
रआनी मुस्लिमन और रआ मन रआनी। लोगों तवज्जो दे नाल सुन लो कि मेरे सहाबी यानी जिन्हें मैनू वेख्या है, सहाबी इस्लाम की हालत के अंदर जिहड़ा मेरे ते ईमान लियाया है, सहाबी बनिया, उसनू जहन्नम की अग छू नहीं सकती। जहन्नम की अग छू नहीं सकती। ये अल्लाह के नबी ने फरमाया। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अल्लाह के नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने इस वास्ते फरमाया अकरमू असहाबी, मेरे सहाबा की इज्जत करया करो, फ़इन्नहुम खियारुकुम, क्योंकि तुहाडे विच वो बेहतर ने। सहाबा उस वक्त अल्लाह के नबी ते ईमान ले आए जदों सारी दुनिया मेरे नबी की दुश्मन से। ते अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ते ईमान लिया के ते फिर ऐसा जुड़े ने अल्लाह के नबी दे नाल। मैं रात दा वक्त बावुजू हाँ ते अल्लाह की कसम खा के मस्जिद दे विच ये बात कहना कि ऐसा जुड़े ने नबी दे सहाबा के अल्लाह के नबी ने जो हुक्म किया है, जिस तरह का हुक्म किया है, उन्हें बजा आवरी लिया। एक आया मेरे नबी पाक दे कोल, नौजवान है, आंदा अल्लाह के रसूल मैनू कोई हुक्म करो। आप फरमाते ने किवें दा हुक्म है, जेड़ा भी हुक्म करो मैं उहदे ते अमल करांगा। आपने फरमाया तू को नहीं अमल करना। नहीं जी अल्लाह के रसूल मैं फिर मुसलमान कहदा वां, मैं तुहाडे कोल आप आया, तुसीं मैनूं बुलाया तो नहीं ना, तुसीं हुक्म करो, मैं ये तुहाडी गल मनण वास्ते तैयार हाँ, हुक्म की तामील करांगा। नबी अलैहि सलाम ने फरमाया अच्छा मेरी गल मन्नेगा? जी मन्नागा। फरमाया जा अपने बाप नूं कतल करके आ, अपने बाप नूं कतल करके आ। उठ बैठा उन्हीं पैरी जा रहा है तेजी नाल। नबी अलैहि सलाम ने फरमाया इन्हें मुड़ना कोई नहीं। इस वास्ते आपने उसनूं आवाज़ दी तलहा इधर आ भाई। तलहा आ गया। जी अल्लाह के रसूल हुक्म। फरमाया तलहा तेरा नबी दुनिया ते जोड़न वास्ते आया, तोड़न वास्ते नहीं आया। ये साडे नबी दे सहाबी सन, तू की समझना सहाबी कौन सन? जिन्हां दे बारे अल्लाह पाक ने फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह अल्लज़ीना माअहु अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदन यब्तगूना फ़ज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फ़ी वजूहिहिम मिन असरिस सुजूद ज़ालिका मसलुहुम फ़ित तौराति व मसलुहुम फ़िल इंजील। अल्लाह के नबी ना जदों जंगे बदर हुई, जंगे बदर वाले दिन अल्लाह के नबी फरमाते ने मेरे सहाबा जरा इधर ध्यान मारो, जेडे कुरैशी आए जे मक्के वाले तुहाडे नाल लड़न वास्ते, तुहाडे नबी नाल लड़न वास्ते, ये कौन जे? किसी का मामू है, किसी का चाचू है, किसी का भरा है, किसी का बाप है। और यही सी ना मंजर, एक पासे भतीजा है, एक पासे चाचा है, एक पासे बाप है, एक पासे बेटा है, एक पासे मामू है, एक पासे भाणजा है, एक पासे बाप है, एक पासे बेटा है। यही मंजर सी ना। अल्लाह अकबर, अल्लाह अकबर। अबू बकर सदीक रजी अल्लाह ताला अन्हो बयान करते ने, सहाबा होर भी बयान करते कि अल्लाह के नबी ने फरमाया भी ध्यान नाल सुन लो, ये तुहाडे अपने लगदे लाने आए ने ते ये आए ने कुफर वल्लों इस्लाम नाल लड़न वास्ते। तुसी आए हो इस्लाम वल्लों कुफर नाल लड़न वास्ते। जिदे सामने बाप आ जाए परवाह नहीं करनी, बेटा सामने आ जाए परवाह नहीं करनी, अगर भाई सामने आ जाए परवाह नहीं करनी। तुसां इन्हां नाल लड़ाई करनी है तो लड़ाई इस ज़हन नाल करनी है कि जेड़ा भी सामने आ जाए मुआफ नहीं करना। अल्लाह अकबर, अल्लाह अकबर।
تے جے میرا چاچا عباس کسی دی تلوار دی زد وچ آ جائے تے انہوں معاف کر دے، کیونکہ وہ لڑن نہیں آیا، وہ تکے نہ لیاندا گیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت حذیفہ کہنے لگے اللہ کے رسول نقتل آباءنا و ابناءنا و اخواننا و عشائرنا ونترک العباس، بھرا سامنے ہوں تے معاف نہ کریے، بیٹا سامنے آوے تے معاف نہ کریے، اگر باپ سامنے آوے تے پرواہ نہ کریے، تو آڈا چاچا عباس جیڑا اے سامنے آجے تو انہوں معاف کر دیئے۔ یہ بات میں نے سمجھ وچ نہیں آئی۔ اللہ اکبر اللہ اکبر۔ دوستو وہ ایک ایسا وقت سی، میں ایک گل میری ادھر ٹر جاؤں نا کہ انہوں نے گل کیوں کہ باہر کا مختصر ہے کہ مگروں حضرت حذیفہ بڑے پریشان ہوئے کہ میں یہ گل کیوں کی تھی، معافیاں رب کو مانگتے رہے، اللہ نے معاف کر دیتا، لیکن وہ گھبرائے ڈرے کیڑی گلو کہ میں نبی دی گل لگے بولیا۔ نبی دی گل لگے بولنا صحابی دی شان نہیں۔ نبی علیہ السلام دی جدو جنگ ہوئی ہے نا پہلی بدر دی، اس میدان دے اندر حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ یہ دو بھرا مکے والوں کافراں والوں لڑن واسطے آئے تے مصعب بن عمیر او نے رضی اللہ تعالیٰ عنہ جنہوں اللہ دے نبی نے مکے و مدینے مبلغ بنا کے بھیجیا سی کہ جاؤ جا کے تسی مدینے وچ تبلیغ کرو اسلام دی۔ اور جدو جنگ بدر ہوئی ہے تے جھنڈا اسلام دا حضرت مصعب بن عمیر دے ہاتھ میں سی، اور اس جھنڈے دے اوتے کپڑا کیڑا سی، میری امی عائشہ صدیقہ دا دوپٹہ سی، سبحان اللہ، بھی تھلے نہیں ڈگن دینا۔ سبحان اللہ۔ مصعب بن عمیر دے دو بھرا آئے، ایک قتل ہو گیا ایک قیدی ہو گیا۔ وہ جڑا قتل ہویا ہے نا مصعب بن عمیر نے او دا سر چکیا جا کے میرے پیغمبر دیا جوڑیاں وچ رکھ دیتا۔ کس دا اثر ہے حضرت پوچھیا، سر کاٹے اس دا پیش نبی دے مصعب آن ٹکایا، کس دا اثر ہے حضرت پوچھیا تے مصعب عرض سنایا، اج تہاڈیاں قدماں دے وچ، اج تہاڈیاں قدماں دے وچ یا سرکار ربانی، میں اپنی ہتھیں ویر پیارا کر دتا قربانی۔ تو کیویں آکھے صحابہ نبی دے مردے نہیں سن؟ ایویں نہیں اللہ فرمان دے رضی اللہ عنہم و رضوا عنہ، میں انہاں تے راضی ہیں میرے تے راضی نے۔ کیویں راضی نے؟ کیویں راضی نے؟ اللہ دی قسمیں جاناں بھی دتیاں تے مال بھی دتا، جاناں بھی دتیاں مال بھی دتا۔ اللہ فرماندے نے ان اللہ اشترا من المومنین انفسہم و اموالہم بان لہم الجنہ، فرمایا کہ اللہ پاک نے ایمان والے نال سودا کر لیا۔ وہ ایمان والے کون سن؟ نبی دے صحابہ ایمان والے نال سودا کر لیا کہ انہاں کولوں مال بھی لواں گے، انہاں کولوں جان بھی لواں گے تے اے دے بدلے انہاں نوں جنت دیاں گے۔ میں نہ او تے صحابہ سن نہ صحابہ۔ اوے اج اگر کوئی صحابہ دے نال محبت دا اظہار کردا ہے تے قرآن دی آیت پڑھ دیاں اللہ اپنے کول پیا انہوں بلاندا ہے، اپنے کول پیا بلاندا ہے تے قاری صاحب اپنی ٹوپی لا کے اس طرح میز تے رکھ دیندے نے، پھر میک دے نال منہ لگدا ہے، پھر پیچھے ہو رہے نے تے دو تین واری الفاظ کی زبان وچوں نکل دینے لہم مغفرۃ و اجر عظیم۔ اللہ سانوں بھی یہ نصیب فرما۔ حضرت شیخ القرآن فرمایا کرتے سن میرا دل کرتا ہے کہ میں ممبر تے بیٹھا ہوا قرآن پڑھ رہا ہوا تے میری جان نکل جائے۔
پر یہ نصیب جنوں ملنے چاہے ملنے ہون جدے نصیب ہون انہوں ہی ملتے ہیں۔ مولانا محمد یونس صاحب گوندلاں والے اذان کہندے ایک پاسے حی علی الصلاۃ کیا ہے تو دوسرے پاسے حی علی الفلاح نہیں کہہ سکے، اذان دیندی بہت۔ سبحان اللہ۔ مولانا یوسف صاحب سنت پوری جماعت کرا رہے نے جمعے دی سجدے پہ نے سجدے تو ادا نہیں اٹھ سکے۔ مولانا خواجہ قاسم صاحب جمعے دی نماز پڑھاندیاں تحیات بیٹھے نے سلام نہیں پھیر سکے۔ بھلے کل امتنا اجل فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ۔ وقت مقرر ہے، جدو وقت آ جاندہ ہے پھر نہ تاخیر ہوندی ہے نہ تقدیم ہوندی ہے۔ کسے نو لیٹرین ویچ موت آ جاندی ہے تے کسے نو قرآن پڑھ دیا موت آ جاندی ہے۔ یہ اپنی قسمت لوگو دھیان دے نال سن لو، دھیان دے نال سن لو۔ اللہ پاک نے اپنے نبی دے صحابہ نو کس طرح کیڑی شان دے نال نوازیا ہے، اپنے نبی کو پوچھ لے۔ اللہ دا نبی فرماندے من احبہم فقد احبانی، جن نے میرے صحابہ نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی۔ فمن احبانی، جن نے میرے نال محبت کی تھی کان معیا فی الجنہ، دوسری دی سے جن نے میرے نال محبت کی تھی، میری سنت نال محبت کی تھی، انہیں وہ میرے نال جنت میں جو ہوئے گا۔ ایتھے کی حدیث الفاظ من احبہم فقد احبانی، جنہاں نے میرے نال محبت کی تھی انہاں میرے صحابہ نال محبت کی تھی، جنہاں میرے صحابہ نال محبت کی تھی انہاں میرے نال محبت کی تھی۔ من ابغضہم فقد ابغضانی، تے جن نے میرے صحابہ نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا۔ من اذاہم فقد اذانی، تے جن نے میرے صحابہ نو تکلیف دیتی انہیں مینوں تکلیف دیتی۔ جن نے میرے صحابہ نو تکلیف دیتی انہیں مینوں تکلیف دیتی۔ کیوں؟ اس واسطے او نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی، او نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی، او راتان دے ساتھی، نہاران دے ساتھی، حضر سفر بیٹھے غاران دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاران دے ساتھی۔ کیسے ساتھی نے غور کر؟ امام زین العابدین نو کسے نے پوچھیا، امام زین العابدین نو کسے نے پوچھیا کہ ابو بکر تے عمر دی شان کی ہے، انہاں دی عظمت کی، اے عظمت صحابہ تے اہل بیت کانفرنس ہو رہی ہے نا، آپ پوچھو میرے امام کو لو۔ امام زین العابدین رحمت اللہ علیہ نو کسے نے پوچھیا کہ حضرت ابو بکر صدیق اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی کی فضیلت ہے، انہاں دی کی عظمت ہے، کی شان ہے؟ انہاں کیا جا کے حضرت عائشہ صدیقہ دا حجرہ ویکھ لے۔ کہن لگے ماشاءاللہ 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 بھائی ساڑھے کاری احمد حسن صاحب تکبیر مسلک حق مسلک اہل حدیث مسلک مولانا رانا احمد حسن ساجد صاحب ملتے رہے کہ حضرت عمر دی شان عظمت کو بزرگی بیان کرو۔ کہنے لگے انہاں دی عظمت بزرگی دا پتہ کرنے نا تے جا کے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا حجرہ بے، وہ نبی پاک دے کول ستے ہیں، نبی پاک دے نال ستے ہیں۔ اللہ اکبر اللہ اکبر، یہ تو بد کے ہو کی شان بیان کریے۔ میں نے ایک نے کیا کہ امی عائشہ صدیقہ دی بڑی شان بیان کر رہے ہو، تسی دسو ہاں انہاں دی شان ہے کیڑی؟
میں آخیا اللہ دیا بندیا باقی گلاں تے ساریاں چھڑ دے کہ نبی علیہ السلام نے فرمایا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے بارے کہ مینوں 2 دفعہ جبرائیل نے آ کے تصویر بخائی ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی تے فرمایا ہی زوجتو کا فی الدنیا والآخرہ اللہ دے رسول تہاڈی وہوٹی ہے دنیا وچ بھی آخرت وچ بھی وہ یہ وکری گل ہے بڑی شان کہ انہاں دی جھولی وچ رب دا قرآن نازل ہوندا رہیا انہاں دے بسترے تے جبرائیل وحی لے کے ہوندا رہیا لیکن میری بات سن لے کیا پیغمبر دی بیوی ہونا ایک کوئی چھوٹی دی شان ہے نبی دی بیوی ہونا یہی بہت بڑی فضیلت ہے اسی طریقے دے نال حضرت امام زین العابدین نے کیا جا کے حضرت عائشہ صدیقہ دا حجرہ ویکھ لیا تینوں ابو بکر تے عمر دی شان دا پتہ چل گیا رضوان اللہ علیہم اجمعین یہ دستور زباں بندی ہے کیسا تیری محفل میں یہاں تو بات کرنے کو ترستی ہے زباں میری میرے مہمان تشریف لے آئے نے اس واسطے میں نہیں چاہتا کہ تہاڈے اور انہاں دے درمیان حائل ہواں یہ میرا علاقہ ہے میرے پنڈ نے میں انہاں پنڈاں وچ تے الحمدللہ زندگی گزار چھڈی ہے اور استاداں دے مت دے مطابق جڑی انہاں سانوں مت دتی سی کہ جتھے بیٹھ جاؤ تہاڈے جنازے اوتھوں اٹھ 1974 دے اندر فارغ ہو کے آیا ادوں دا اپنے پنڈ جلن دے وچ اللہ پاک نے بڑے بڑے شہر بخائے نے بڑے بڑے پنڈ بخائے نے بڑے بڑے میدان بخائے نے بڑے بڑے جلسے کروائے نے اللہ نے ساڈے کولوں جڑا کام لیا ہے دعا ہے کہ اللہ قبول فرمائے مسئلہ سارا قبولیت ہے اللہ پاک ساڈی آخرت صحیح فرما دے سانوں تے اپنے جاندے نا اپنے جاندے اس طرح نظر آتے نے کہ وہ پڑھتے جا رہے ہیں لہم مغفرۃ و اجر عظیم وہ جاندے اس طرح نظر پہ آتے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ جدو عبداللہ بن عباس گئے دنیا تو انہوں دا جنازہ پڑھن لگے نے تے ایک سفید رنگ دا پرندہ ہوندا ہے انہوں دے کفن وچ داخل ہو جاتا ہے کفن وچ داخل ہو جاتا ہے دو بندے اگاں ہوئے کہ چلو اسی یہ پرندہ باہر کڈیے جس وقت اگاں ہو کے کفن پھول دینے تے وچوں کوئی پرندہ نہیں نکلیا لیکن آواز غائبانہ آئی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دنیا تو جا رہے ہیں آخری وقت تے وہ پڑھ دینے بلے مثلہ ھذا فلیعمل العاملون اس طرح ساڈے بزرگاں دیاں زندگیاں گزریاں نے اسی دعا کرنے ہاں کہ اللہ ساڈی بھی آخرت صحیح فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین